کہ سر بھائی ساجد اور زکی صاحب جانتے ہیں کتنے لفظ میں شیخ صاحب چھڑ دیتے ہیں، ڈھیر سارے محمل بنا کے کمدی مستورات نے آ کے سلام کیتا، میری مخدومہ نو محمل اچ بہایا، وین میں اتھے ہی کر لگا محمل اچ بہا کے نا باقی محملہ اچ کمد روسا دیا عورتاں شیر پورے لے معاملہ دے چوگردوں عورتاں دا حال آئی، عورتاں دے چوگردوں چٹیاں داڑیاں لے ضعیفاں دا حال آئی، جنا سمجھے تو ری عظمت و سلام میں میں لفظ ایک بھی نہیں آکھنا میں وینی کر لگا، ہارا زادار میرے نال وینی کرے گا، شریف اداداراں بزرگاں دے چوگردوں جوان ننگیاں تروار لے کے پیادے پردہ کرو مہمان رہے میری مخدوما موسیٰ بن خضری دے ویڑے جا مستورات اپنے اپنے گھران دے بے کے روینا میری مخدوما دے سامنے کلیم بھائی اکی صاف کربانی آنا میری مخدوما کنیز نو آکے آئی نا تو پوچھ دے میرے بیرا دی کوئی خبر آئی ہے واہ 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 آباد رہو کی نسنا لادار ہونا شریفوں سے آدھے میں نویں جلگ دے سارے را بچی پوچھ لی آئی اماں کے تو بے وینے آہا او میری دھیکوں دے لوگ شیعہ نے مولا رضان و زہر مل گئی ہے آباد رو جی نسلا لادا رونا مگانے ون پہ وینے آہ بچی آئیے گلیاں چھا لبال دیتھے دے لوگاں دے آدھی اماں میں نوئی جل شیئے او دے گھارچ لوگ ماتم کریں دے او سین شریف دا دارا او سویل جدو بچی دا کھلو یہ موسیٰ دے ویڑے ماں دو دیکھے آدھی اماں میں آکھے آسی سانو کسے غلط خبر دیتی ہے اماں کی میں او سجدہ مر رضا تے کپرے چھتے صدقے جزاک اللہ نسلان دار ماتمیہ دے ویڑے آباد ہوئے ایک منزل بداو تے شریفہ بھائینوں میں مردیاں غیرت علی ماتنی تے مکانیاں اے لفظ سنین میری سائن آدھے میں جلدی کرو اس بچی نو میرے کول گھنا جدو بچی میری مخدومان دے کول آئیے سین آدھے میں بچی کیڑے رضا نو رون دیئے ایک رضا نو تے میں پھر گلینیاں بچی آدھی ازائی فالا جانے کسی کیڑے رضا نو رو گلین دے ودیو جنہوں میں پھر رون دیاں او دیاں چار شریف الادارا میری سین تلیاں کھے اٹھے نا مشہد علی پاس نوگی دا رو گیا دے رضا ویر بیدہ پاند دا دیچا مرحبا مرحبا آواز آنی میں سفر لمبے کر رہیاں تو بھی نہیں ملیا
نہیں پڑھدا شریف دا درم بس کیا کجا کھنا چانا کفن مل گیا جنازہ تیار ہو گیا رضا بخشا دی بھین دا بزرگا جنازہ چایا حفظ بادل حکوم دے قبرستان گھن آئے جتا میری مخدومہ دا نور محل گزار شاہ دی رادا کی دن قبر لاویے اس علم مساد عدن جو تسی نہیں جان دے سید دا دیئے تسی نہ مارا موت تسی قبر نہ لاؤ مساد نہ لاؤ بزرگا دے میں رول مویا دا کوئی نہیں آنا آدھے عمل میں دسے دا کرو آپی آوے سیڑا کیرا عمل کریا دا سارے جفاق پاؤ مدینے دمو کر گیا تو دکی مولا جل دیا پھپی مر گئی واہ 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 آباد رو بولی نسل آدارون پھپی مر گئی شریف آدار نور دی ہماری لکھی آواز میں محمد میں آخری کر لگا وا دوا لے میں